فرماندے نے جے پیر نہیں اکھڑ دے آواز مار کے مدد کرنا او بے ایمانو کیوں تکلیف دینا چاہتے ہو؟ آپ فرماندے نے میری زبان بھی خاموش ہے بول نہ سکی بس میری آنکھاں ویکھ رہیاں نے اللہ اپنی قدرت کا نظارہ دکھانا چاہتا ہے خالق کائنات نے نوری فرشتیاں دی جماعت بھیج کے حضرت عبداللہ دی حفاظت فرما لئی حضرت عبداللہ دی حفاظت فرما لئی وہ جڑے 70 کافر تلواراں لے کے جناب عبداللہ دے اوتے حملہ کرنے والے اللہ دے فرشتیاں نے انہاں نوں منتشر کر دیتا حضرت عبداللہ دی جان بچا لئی ہن حضرت عبداللہ اپنے گھر والے ٹرے نے میرے نبی دا نانا اپنے گھر والے میرے نبی دا نانا واب کہندے میرے دل دے اندر بار بار خیالات اٹھتے آ رہے ہیں کہ میرے گھر دے اندر میری بیٹی آمنہ جوان ہے میں حضرت آمنہ دا کتے نہ کتے رشتہ کرنا ہی ہے اے رشتہ میں نے بڑا پسند آیا ہے اور جدی حفاظت خالق کائنات کرے نورانی فرشتے بھیج کے وہ کی عزت عظمت دا اندازہ کون لا سکتا ہے جناب واہب کہہ رہے میں جا کے اپنی بیوی دے نال مشورہ کرنا وا اسی اپنی بیٹی دا رشتہ حضرت عبداللہ دے نال کر دئیے ایک گل سوچدیاں جدوں گھر دے اندر پہنچے میرے نبی دا نانا باب کہندا ہے میں مصطفیٰ دی نانی دے نال جا کے مشورہ کیتا اپنی بیٹی گھر دے اندر جوانی اس ماں باپ نوں نیند نہیں آندی جس گھر دے اندر بیٹی یا بیٹا جوان ہوئے اور ہر ویلے سوچ ہوندی ہے کتے نہ کتے دا رشتہ طے کر دیواں اے حضرت امام الانبیاء دے پیارے نانا جان دا بھی خیال ہے میرے گھر دے اندر بیٹی آمنہ جوان ہے میں دا رشتہ کتے نہ کتے کر دیواں میرے آقا دے غلاموں ذرا توجہ فرمانا میرے نبی دے نانا جان نے حضور دی نانی دے نال مشورہ کر لیا تے نانی جان کہندیاں نے میرے سر دے تاج جے تساں اس بچے دی شان ویکھیے تے مینوں کی ناراضگی ہے وہ آلہ ہی ہونا چاہیے کیونکہ اپنی بیٹی بھی بڑی عزت دے عظمت والی ہے سبحان اللہ مل کے کہہ لو سبحان اللہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں ذرا توجہ فرمانا ادھر جدو مصطفیٰ دی نانی جان نے کہہ دیتا مینوں کوئی اعتراض نہیں حضرت میرے نبی دا نانا واہب جڑا رکا لکھن واسطے بیٹھ گیا حضرت عبد المطلب میرے نبی دے دادے دے نال رکا لکھ چھوڑیا کہ میں اپنی بیٹی آمنہ دا رشتہ تیرے بیٹے عبداللہ نال کرنا چاہنا وا تے آپ نے اپنے غلام نوں بلا کے رکا دے کے بھیج دیتا جدو رکا لے کے غلام آندا پیاتے در ویکھیا جناب عبد المطلب میرے نبی دے پیارے دادا جان آپ خانہ کعبہ دے متولی نے تے خانہ کعبہ دے اندر بیٹھے ہوئے نے مرید بھی بیٹھے ہوئے نے آپ انہاں دے نال گلاں باتاں کردے نے پے حضرت واہب دا قاصد پہنچیا تے رکا جا کے دتا جناب عبد المطلب نے جدوں حضرت واہب دا رکا پڑیا او رکا جدے اندر حضرت آمنہ دا رشتہ حضرت عبداللہ دے نال کرنے دی بات کیتی ہے جناب عبد المطلب نے پڑھیا تے کھلکھلا کے ہسن لگ پے سارے مرید کہن لگے بابا جی اج تک تانوں ایویں ہسدیا نہیں ویکھیا اج تسی خلاف عادت مسکرا رہے ہو بابا جی ہسن دی وجہ بھی تے بیان فرما رہے ہو میرے نبی دے پیارے دادا جان نے فرمایا میرے مریدوں تے میرے غلاموں دل تے میرا بھی کردا سی کہ میں واہب دے کولوں آمنہ دا رشتہ پوچھ لواں کیونکہ آمنہ بڑی نیک سیرت تے نیک صورت بیٹی ہے اپنے پتر عبداللہ واسطے طلب کر لواں دل میرا بھی کردا سی میرے پوچھن تو پہلے میرے رب دی بھی رضا بن گئی ہے سبحان اللہ میرے پوچھن تو پہلے میرے رب العالمین دی بھی رضا بن گئی ہے میں تے اس واسطے راضی پیا ہونا وا میرے آقا دے غلاموں جناب عبد المطلب نے حضرت واہب دے نال گل بات کر کے یہ رشتہ طے کر لیا میرے نبی دے پیارے ابا جان دولہا بن کے حضرت آمنہ دے گھر والے جا رہے ہیں مکے دیاں بیبیاں نکاح دا پیغام بھیج دیاں نے کوئی کہندی ہے 100 اٹھ لے لو تے نکاح کر لو کوئی کہندی ہے 200 اٹھ لے لو تے نکاح کر لو یا عورتاں یا کے کہندیاں نے عبداللہ ویسے اپنا لو تے دور ایسا گزردا ہے پیا جس دور دے اندر زنا نوں تے زنا سمجھیا ہی نہیں جاندا لیکن جناب عبد المطلب میرے نبی دے پیارے ابا جان دی پاک دامنی ویکھو اس دور دے اندر جس دور دے اندر زنا نوں زنا سمجھیا ہی نہیں جاندا میرے نبی دے ابا جان دا جواب سنو تے دل نوں ٹھنڈ پا لو میرے نبی دے ابا جان دی عظمت ویکھو آپ نے فرمایا میں اپنے رب دی پناہ چاہنا
یہ کم کرا. آپ نے فرمایا میں اپنے ابا جان دی اجازت تو بغیر کم نہیں کر سکتا, نہ میں نکاح کر سکنا. حضرت عبد المطلب نے اپنے بیٹے نو دولہا بنایا. جب میرے نبی دے پیارے ابا جان دولہا بنے ہون گے, اس ویلے عرش دے پکار دے فرشتے بھی کہندے ہون گے کہ ویکھو اج دولہا محمد مصطفیٰ دا پیارا ابا جان ہے جڑا سرکار دی اما جان دے گھر جاندے پیا. میرے پیارے مصطفیٰ دی پیاری اما جان دے نال نکاح کرن واسطے جاندے پیا. تے کیوں نہ کہندے ہون گے کہ اس علاقے دیاں 200 بیویاں یہ تمنا رکھدیاں نے کہ جناب عبداللہ دے نال نکاح کر رہی ہے, جناب عبداللہ دے نال نکاح کرانگیاں. او جڑا نور حضرت عبداللہ دی پشت مبارک دے اندر ساڈے شکمے اطہر دے اندر آئے گا, اسی محمد